الله. فقد قال الله تبارك وتعالى في شأن حبيبه مخبرا وآمرا: إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك. جے سنیاں نوں وی دسنا پیندا اس آیت توں بعد تے فیر خیر اے۔ الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله. فلک نظارو، زمیں کی بہارو، خوشی سب مناؤ، حضور آ گئے۔ فلک نظارو، زمیں کی بہارو، خوشی سب مناؤ، حضور آ گئے ہیں۔ اٹھو غم کے مارو، چلو بے سہارو، خبر یہ سناؤ، حضور آ گئے ہیں۔ باقی نہیں تے کم از کم حضور آ گئے ہیں، ایہہ آواز تاں تہاڈی بلند ہونی چاہیدی اے۔ اٹھو غم کے مارو، چلو بے سہارو، خبر یہ سناؤ، حضور آ گئے ہیں۔ انوکھا نرالا وہ ذیشان آیا، سارے رسولوں کا سلطان آیا۔ ارے بادشاہو، ارے کج کلاہو، نگاہیں جھکاؤ، حضور آ گئے ہیں، حضور آ گئے ہیں، حضور آ گئے ہیں، حضور آ گئے ہیں، حضور آ گئے ہیں۔ اللہ جل جلالہ و عم نوالہ دی حمد و ثنا توں بعد بے حد لامحدود درود و سلام نبی محترم شفیع معظم شہنشاہ دو عالم صلی اللہ علیہ وسلم دی مقدس تے معطر تے معنبر نورانی پاکیزہ بارگاہ دے اندر پیش کرن توں بعد نہایت ہی قابل صد تکریم، قابل صد احترام معزز حاضرین و ناظرین، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ وعلیکم السلام۔ بلا تمہید گل شروع اے، نہ میں نواں تے نہ تسی نویں۔ اسی سارے اک دوئے نوں جاندے ہاں۔ اج قاری صاحب نوں پتہ، اوہ طفیل بیٹھا، طفیل، اوہنوں وی پتہ۔ ظہر توں بعد وی قاری صاحب نوں فون کیتا بھئی چھیتی پہنچو، محفل ہے، عصر توں بعد وی محفل ہے، رات وی محفل ہے، مسلسل تہاڈے سامنے۔ تے میرا مقصد ایہہ نہیں، اللہ معافی دیوے، بھئی میں تہانوں سناواں بھئی اتنا محفلاں پڑھدے آں پئے۔ باہر تھوڑی جانے، اتھے تہاڈے سامنے ہی تہانوں پتہ بھئی کتنا محفلاں نیں۔ میں صرف اس وجہ توں گل کر رہیا بھئی تسی ویکھو بھئی تہاڈے اس پنڈ دے اُتے، تہاڈے اس علاقے تے حضور دا کتنا کرم ہے۔ 100، 125 گھر بستی دے اندر، کتنا محفلاں؟ 27، 28 محفلاں۔ ماشاءاللہ۔ کتنا؟ 80 گھر شیر ربانی مسجد دے نال تے 22 محفلاں۔ اجے وی سبحان اللہ نہیں آکھیا۔ ماشاءاللہ، میرے برادر اکبر خطیب اہل سنت حضرت علامہ مولانا قاری محمد نذیر عطاری صاحب آپ تشریف لے آئے نیں۔ انہاں دی محبت ہے کہ انہاں نے ساڈی گل منی ہے، ساڈے عرض کرن دے اُتے تشریف لے آئے۔ اللہ انہاں دے علم و عمل دے اندر برکت عطا فرمائے۔ اللہ بھائی بشارت صوفی یونس صاحب، اللہ حضور دا صدقہ انہاں نوں اور انہاں دے سارے بھائیاں نوں بار بار مدینہ طیبہ دی حاضری اور حج بیت اللہ دی سعادت عطا فرمائے۔ تہاڈے سامنے حضرت قرآن مجید فرقان حمید دی ایک آیہ کریمہ تلاوت کرن دا شرف حاصل کیتا ہے، کچھ حصہ تے آیت دا۔ اللہ نے قرآن دے اندر فرمایا، "والذین آمنوا اشد حبا للہ"، کہ ایمان والے اپنے رب نال بڑا ہی پیار کردے نیں۔ اشد حبا للہ، شدید پیار کردے نیں۔ توجہ کریا جے، کون؟ ایمان والے۔ کون؟ ایمان والے۔ مولا، محبت واسطے ضروری ہے بھئی جیہدے نال پیار کیتا جائے، اوہدا چہرہ سامنے ہووے، اوہنوں ویکھیا ہووے تے تاں اوہدے نال محبت ہووے۔ مالک و مولا، تینوں تے سوائے مصطفیٰ دے کوئی ویکھ ہی نہیں سکدا، تے فیر تیرے نال محبت کیویں؟ فرمایا، میں محبوب ہی انج دا بنا کے بھیجنا ہے، جیہڑا اوہنوں ویکھے گا، جیہڑا اوہنوں ویکھے گا، اوہدے نال وی پیار کرے گا تے نال اوہ نعرے وی لاوے گا، تیرے صدقے محمد بنان والیا، تیرے صدقے محمد بنان والے۔ ایمان والے، ایمان والے کون نیں؟ رحمت دو عالم صلی اللہ علیہ وسلم دی مبارک مجلس لگی ہوئی ہے، سرکار بیٹھے نیں، قاری صاحب، سرکار بیٹھے نیں۔ سرکار نے فرمایا، میرے صحابہ، اک سوال دا جواب دیو۔ صحابہ نے عرض کی، جی یا رسول اللہ، فرماؤ۔ حضور نے فرمایا، ایہہ دسو، پوری کائنات وچ ساریاں نالوں عجیب ایمان کیندا وے؟ عجیب تر ایمان کیندا ہے؟ صحابہ نے عرض کی، یا رسول اللہ، ساریاں نالوں عجیب ایمان ہے جیہڑا رب دے فرشتیاں دا ہے۔ حضور نے فرمایا، اوہ اللہ دی ذات تے ایمان کیوں نہ لے آندے؟ ہر وقت اللہ دیاں تجلیاں چ رہندے نیں، انہاں دا ایمان عجیب نہیں؟ ہور دسو کیہڑا ایمان عجیب ہے؟ صحابہ نے عرض کیتی، والنبیون، یا رسول اللہ، نبیاں دا ایمان ساریاں نالوں عجیب ہے۔ سرکار نے فرمایا، نبی اللہ تے ایمان کیوں نہ لے آون؟ اللہ دی وحی انہاں تے نازل ہوندی ہے۔ ہور دسو کیہڑا ایمان عجیب ہے؟ صحابہ نے عرض کی، یا رسول اللہ، نحن، ساڈا ایمان عجیب ہے۔ سرکار فرمایا، تہاڈا وی ایمان عجیب نہیں؟ تسی دن رات میرے اُتے وحی نازل ہوندا ویکھدے ہو۔ تسی اکھاں نال ویکھیا میں ڈبدا سورج واپس موڑیا، میں چند دے دو ٹوٹے کیتے۔ تسی اکھاں نال ویکھیا میرے سامنے میں درختاں نوں اشارہ کیتا، چل کے آ گئے۔ ہجے وی تسی ایمان نہ لے آندے تے کون لے آندا؟ تہاڈا وی ایمان عجیب نہیں؟ یا رسول اللہ، پھر تسی فرما دیو، کیہڑا ایمان عجیب ہے؟ سرکار فرمائے، صحابہ، فرشتیاں دا ایمان وی عجیب نہیں، تہاڈا وی ایمان عجیب نہیں۔ یا رسول اللہ، کیہڑا ایمان عجیب ہے؟ فرمایا، شان والا تے عجیب ایمان میرے انہاں غلاماں دا ہے جنہاں مینوں ویکھیا ہی نہیں، بن ویکھے غلام بن گئے۔ بن ویکھے میرے غلام بن گئے نیں، بن ویکھے ایمان لے آئے نیں۔ رحمت دو عالم صلی اللہ علیہ وسلم نے تہاڈے واسطے، ساڈے واسطے فرمایا، صحابہ، تہانوں مبارک ہووے، طوبیٰ، مبارک ہووے۔ تسی مینوں ویکھیا، من رآنی، تسی مینوں ویکھیا اور میرے اُتے تسی ایمان لے آئے۔ تہانوں اک مبارک ہووے، تسی مینوں ویکھیا اور میرے اُتے ایمان لے آئے ہو۔ فرمایا، انہاں نوں ست مبارکاں ہون، ست مبارکاں ہون، ست مبارکاں ہون، جنہاں نے مینوں ویکھیا ہی نہیں ہووے گا۔ مینوں ویکھیا ہی نہیں ہووے گا، پھر وی انج دا ایمان لے آن گے۔ کتھے غازی علم دین پیدا ہو جائے گا، کتھے ممتاز قادری پیدا ہو جائے گا، کتھے غازی تنویر پیدا ہو جائے گا، کتھے غازی ظہیر پیدا ہو جائے گا، کتھے غازی عامر چیمہ پیدا ہو جائے گا، کتھے غازی خالد پیدا ہو جائے گا، کتھے غازی مرید پیدا ہو جائے گا، کتھے غازی یوسف پیدا ہو جائے گا۔ صحابہ، انہاں نوں ست مبارکاں ہون، انہاں نے میں محمد نوں ویکھیا وی نہیں، پھر وی میرے ناں توں اپنیاں جاناں لٹائی جاندے۔ پھر جداں قربانیاں دتیاں، جاناں لٹائیاں، جیل آئی میانوالی دی۔ اچی بول۔ کیہڑی جیل آئی؟ میانوالی دی۔ اللہ دا پاک پیغمبر، کوہ طور تے رب دے نال گلاں کرن والا پاک کلیم عرض کردا ہے، مولا جے اجازت دیویں، جداں وی تیرے نبی دی بارگاہ وچ گیا، میں سنیا تیرے نبی دی بارگاہ وچ غازی علم دین دا تذکرہ پیا ہوندا ہے۔ مولا جے اجازت دیویں تے جا کے ویکھ نہ آواں میانوالی کیڈا جنا علم دین۔ سبحان اللہ۔ غازی علم دین نوں ملن واسطے رب دا کلیم میانوالی دی جیل وچ آیا ہے۔ کلیم اللہ، اللہ دے لاڈلے پیغمبر تے جلالی پیغمبر، تسی تے عزرائیل نوں تھپڑ دے مارے، عزرائیل نوں تھپڑ دے مارے، مینوں ملن آئے۔ حضرت موسیٰ علیہ السلام نے فرمایا، او غازی غمگین، تینوں ملن کیوں نہ آندا؟ میں جداں وی نبی دی بارگاہ چ گیا، تیرا تذکرہ سنیا اے، تیرا ناں سنیا اے۔ غازی علم دین شہید، سیال شریف دا تاجدار، ٹریا میانوالی جیل دے اندر، کہن لگا، غازی، توں قیدی ایں، تینوں سورہ یوسف نہ سناواں، سورہ یوسف نہ سناواں؟ غازی صاحب نے کہیا، جی سناؤ۔ ترکھاناں دا منڈا، پڑھیا نہیں، مدرسے نہیں گیا، مسجد نہیں گیا، پگڑی نہیں بنھی، داڑھی کوئی نہیں، بسترے نہیں چکے، تبلیغاں نہیں کیتیاں، کجھ وی نہیں کیتا۔ کی کیتا اے؟ نبی دی عزت و ناموس تے پہرا دتا اے، نبی دے نال پیار کیتا اے، نبی نال عشق کیتا اے، رب مقام کی عطا کیتا اے۔ سیال شریف دا تاجدار سورہ یوسف دی تلاوت شروع کردا اے، پڑھدیاں، پڑھدیاں، پڑھدیاں رب دے ولی نوں اک جگہ تے بھلا دتا گیا۔ جملے تے توجہ کریا جے، کی کیتا؟ بھلا دتا گیا، بھلا دتا گیا رب دے ولی نوں، بھلا دتا گیا۔ اک آیت چھڈ گئے۔ غازی علم دین شہید کہن لگے، بابا جی، انج نہیں، انج پڑھو، انج پڑھو۔ سیال شریف دے تاجدار نے فرمایا، غازی، توں تے پڑھیا نہیں، توں مسجد نہیں گیا، مدرسے نہیں گیا، مولوی کول نہیں گیا، توں کیویں جاندا ایں؟ تینوں زبانی کیویں قرآن یاد ہو گیا اے؟ غازی علم دین شہید کہن لگا، بابا جی، تسی قرآن پڑھیا اے مسجد وچ بہہ کے، تسی قرآن پڑھیا اے مولوی کول، تسی قرآن پڑھیا اے مدرسے دے اندر، تسی قرآن پڑھیا اے قاری دے کول۔ مینوں قرآن قاری نے نہیں پڑھایا، مینوں قرآن میانوالی جیل دی کوٹھڑی دے اندر قرآن اوہ پڑھا گیا اے جیہدے اتے قرآن نازل ہویا۔ لبیک، لبیک یا رسول اللہ، لبیک، لبیک، لبیک یا رسول اللہ، لبیک، لبیک، لبیک یا رسول اللہ۔ تاجدار ختم نبوت زندہ باد، زندہ باد۔ تاجدار ختم نبوت زندہ باد، زندہ باد۔ رسول عربی صلی اللہ علیہ وسلم دے غلامو، کائنات دے اندر میں کل وی عرض کیتا اے، گزرے ہوئے لوگاں نوں، موجودہ لوگاں نوں، مرن والیاں لوگاں نوں، ساری پوری کائنات نوں بخشش دا جیہڑا سب توں مستند تے مقبول ذریعہ ہے، اوہ کی ہے؟ محبت مصطفیٰ اور ذکر مصطفیٰ۔ محبت ہے۔ لوگ بڑیاں تبلیغاں کردے نیں لوگ، آؤ جی نماز پڑھتے ہیں، آؤ جی نماز سیکھتے ہیں۔ میں کہیا قرآن توں تے پچھ نا، ایمان توں بعد پہلی تبلیغ نماز دی کرنی ہے یا ادب مصطفیٰ دی کرنی ہے؟ اچی آکھ سبحان اللہ، رب دا قرآن۔ اللہ تبارک و تعالیٰ نے قرآن دے اندر ارشاد فرمایا، لتؤمنوا بالله ورسوله وتعزروه وتوقروه وتسبحوه بكرة وأصيلا۔ اللہ نے فرمایا، ایمان لے آؤ میرے اتے تے میرے رسول تے۔ مولا ایمان لے آئے، کلمہ شہادت پڑھ لیا۔ ایمان لے آن توں بعد کی کریے؟ مصلیٰ پا لئیے، حج نوں ٹر جائیے، نماز دی تبلیغ نوں ٹر جائیے، کی کریے؟ تسبیحاں پھڑ لویے۔ اللہ رب العالمین نے فرمایا، نا نا، ایمان لے آن توں بعد نماز وی بعد وچ، روزہ وی بعد وچ، حج وی بعد تے، سارے نیک اعمال اوہ بعد وچ نیں، میرے محبوب دی عزت و احترام پہلے، میرے محبوب دا پیار پہلے۔ اللہ فرماندا، لتؤمنوا بالله ورسوله وتعزروه۔ فرمایا، ایمان لے آن توں بعد پہلا کم ایہہ کرنا اے، اوہدی عزت کرنی اے، اوہدی عزت کرنی اے۔ مولا کیہدی عزت کرنی اے؟ فرمایا، جیہدے صدقے میں کائنات نوں عزتاں عطا کیتیاں نیں۔ مولا کیہدی عزت کرنی اے؟ فرمایا، جیہدے صدقے آدم نوں عزت ملی، جیہدے صدقے نوح نوں عزت ملی، جیہدے صدقے ابراہیم نوں مقام ملیا، جیہدے صدقے اسماعیل نوں مقام ملیا، جیہدے صدقے عیسیٰ نوں مقام ملیا، جیہدے صدقے موسیٰ نوں مقام ملیا، اوہدی عزت کرنی اے، جیہدے صدقے حبش دے رہن والے غلام بلال نوں مقام ملیا۔ مولا، رسول اللہ دی عزت توں بعد کی کریے؟ فرمایا، ہن آؤ، ہن آؤ، وتسبحوه بكرة وأصيلا۔ فرمایا، میرے محبوب دی عزت کرن توں بعد، میرے محبوب دا احترام کرن توں بعد، میرے محبوب دے نال پیار کرن توں بعد، ہن تسبیحاں وی پڑھ، ہن نمازاں وی پڑھ، جنج دیاں وی ہوئیاں، میں رب قبول کر لواں گا۔ نماز اوہی نماز اے جیہدے اندر ادب مصطفیٰ ہووے، پیار مصطفیٰ ہووے۔ جو اچی سبحان اللہ آکھیں تے پیار دی اک گل سناواں، دل مدینہ مدینہ ہو جائے گا۔ ساڈے بھائی بشارت دے کول، اللہ نے انہاں نوں ہمت دتی، توفیق دتی، انہاں نے سرکار دا میلاد سجایا۔ کجھ انج دے وی حضور دے نوکر ہن جنہاں دا دل بڑا کردا اے پر سرمایہ کوئی، توفیق نہیں ہوندی، جیب اجازت نہیں دیندی۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے ظاہری زمانہ پاک دے اندر، زمانہ ہن وی حضور دا اے۔ صحابہ حضور دیاں دعوتاں کردے نیں، حضور نوں بلاندے نیں۔ کوئی بکری دا بچہ ذبح کر رہیا اے، کوئی کی دعوت کر رہیا اے، کوئی غلام آزاد کر رہیا اے۔ رسول اللہ دا اک نوکر اے، بڑا غریب اے، دل دے اندر خواہش اے وے، کملی والیا، کدے اللہ مینوں وی اتنا توفیق دیوے آ، میں تیری دعوت کراں۔ توں وی میرے گھر آویں آ، میری ککھاں دی کلی نوں رنگ لگ جاون۔ اک دیہاڑے آ کے کریم آقا دی بارگاہ دے اندر بہہ گئے۔ میرے ول تکیا جے، نظراں جھکیاں ہوئیاں نیں۔ او میرے پاک پتن دے، میرے کوٹ مٹھن دے بابا فرید نے کہیا ای، گردن جھک گئی، سمجھو گل مک گئی۔ اکھاں جھکیاں ہوئیاں نیں۔ عرض کرن دا انداز ویکھو، ہتھ جوڑ کے آہدے، سوہنیا، میرا گھر مدینے توں باہر کچی وستی دے اندر ککھاں دی کلی اے، جے کدے جناب دا گزر ہووے، میرے گھر ضرور آیا جے۔ تے جنہوں گل پیا کردا اے، اوہ کوئی عام تے نہیں نا۔ پتہ آپ نوں حالاں دا، پتہ آپ نوں حالاں دا، مندیاں نوں گل لانا، ہوندا کم لجپالاں دا، مندیاں نوں گل لانا، ہوندا کم لجپالاں دا۔ میرے آقا نے فرمایا، میرے غلام، وعدہ ہو گیا، اسی تیرے گھر ضرور آواں گے۔ اک دیہاڑے اس پاسے کم وی کوئی نہیں۔ میرے سرکار نے فرمایا، میرے غلامو۔ جی یا رسول اللہ۔ فرمایا، آ جاؤ، اج اسی اک غلام دے گھر جانا اے۔ سبحان اللہ۔ دعا کر، اسی وی اج دی محفل توں ہو کے جائیے، کملی والا کرم کر دے۔ زہرا دا بابا تشریف لے آوے۔ فرمایا، غلام دے گھر جانا اے۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے خاص خاص غلام نال نیں۔ حضور مدینہ طیبہ توں باہر نکلے، اس بستی دے قریب آئے، ککھاں دی کلی۔ میرے آقا نے باہروں آواز دتی، فرمایا، غلام، جلدی باہر آ، تیرا نبی آ گیا اے۔ ایمان نال دسو، تسی اتھے بیٹھے ہو، باہر میاں جلیل یا میاں خلیل صاحب آ جان، میاں ولید صاحب آ جان، میاں ابوبکر صاحب آ جان، تہانوں پتہ ہی نہ ہووے، باہروں تہانوں آ کے کوئی دسے، او اچھے کیا باہر پیر آیا ای، کی کیفیت ہووے گی؟ جتی پانی یاد رہوے گی؟ حضور نے فرمایا، غلام جلدی باہر آ۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا نوکر دوڑدا دوڑدا باہر آیا۔ حضور نوں اندر نال لے گئے، کریم آقا دے کول ہتھ جوڑ کے بہہ گئے۔ عرض کردا اے، سوہنیا، کی پیش کراں؟ کی پیش کراں؟ میرے آقا نے فرمایا، ہور کجھ نہیں، پانی لے آ۔ حضور فرماندے نے، توجہ کریا جے انہاں جملیاں تے۔ حضور فرماندے نے، پانی لے آ۔ غلام بیٹھا ہویا، حضور فرماندے نے، جا پانی لے آ۔ غلام بیٹھا ہویا، حضور فرماندے نے، جا پانی لے آ۔ بیٹھا ہویا، حضور نے فرمایا، پانی لے کے کیوں نہیں آوندا؟ عرض کردا، کریم، میرے گھر پانی دا وی برتن کوئی نہیں۔ حضور نے فرمایا، تسی پانی کیویں پیندے ہو؟ عرض کردا، سوہنیا، جداں میں پانی پینا ہووے، میری بیوی اپنا ہتھ دا بک بناندی، ہتھاں دا برتن بناندی، اک ہتھ دے نال پانی سٹدی ہے مشکی دے وچوں، اوہدے ہتھ دے اُتے منہ رکھ کے میں پانی پی لینا۔ سوہنیا، جداں بیوی نے پینا ہووے یا میرے بچیاں نے پینا ہووے، توجہ رسول اللہ دے غلامو، توجہ، میرے بچیاں نے پینا ہووے، میں ہتھ دا برتن بنانا، میرے بچے پانی پی لیندے نے۔ میرے کریم آقا نے غلام نوں سینے نال لایا، فرمایا، گھبرا نہیں، جے توں غریب ایں تے محمد غریب نواز اے۔ گھبرا نہیں جی۔ یا رسول اللہ، حکم ہووے۔ فرمایا، جویں اپنے بچیاں نوں پانی پلانا اے، اج اوویں ہتھ بنا کے میں محمد نوں پانی پلا دے۔ اج اوویں ہتھ بنا کے میں محمد نوں پانی پلا۔ غلام نے ہتھ بنائے، صدقے جاواں غلام قسمت۔ ہتھ بنائے، کملی والے نے اپنے ہونٹھ مبارک رکھے۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اپنا منہ مبارک رکھے۔ میرے کریم لجپال آقا نے غلام دے ہتھاں توں پانی پیتا۔ اج دا پیر تے مرید دے جوٹھے گلاس وچ پانی پینا گوارا نہیں کردا۔ پیراں واسطے علیحدہ گلاس ہونا چاہیے۔ میں کہیا جی کیوں؟ مرید بندے کوئی نہیں؟ پیر مرید تے تیرے قدماں دی مٹی چکدے پھردے نے۔ جیہڑے نبی دا ناں لے کے توں عزت کمائی بیٹھا ہے۔ 70 صحابہ پانی، دودھ پیتا اسے پیالے دے اندر، 70 صحابہ توں بعد رسول اللہ نے اسے پیالے دودھ پیتا ہے۔ اور صحابہ دا بچا ہویا دودھ سرکار نے پیتا ہے۔ اور نال سرکار نے فرمایا، اوئے خوار نہ کریا جے، أسور المؤمنون الشفاء، کہ مومن دے جوٹھے دے اندر اللہ نے شفا رکھ دتی۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے غلام دے ہتھاں تے ہونٹھ رکھے، پانی نوش فرمایا۔ رسول اللہ پانی پی کے تشریف لے گئے۔ غلام اٹھے۔ چھری چائی، اوہ چمڑا اتار لیا، اوہنوں جناب والا کسے چیز دے اندر بند کر لیا، خشک کیتا، اوہنوں اپنے کول رکھ لیا تے اپنی بستی دے اندر اعلان کرا دتا۔ کہن لگا، لوگو، اج توں بعد اگر کوئی بیمار ہو جاوے، حکیم دے کول جان دی لوڑ کوئی نہیں، میرے کول آ جانا، ہر مرض دا علاج میرے کول موجود ہے۔ چمڑے دا ٹکڑا گھر رکھے، چمڑے دا ٹکڑا، چمڑے دا ٹکڑا۔ اچی بول۔ لوگ بیمار ہو جاندے نے، پانی لے کے آندے نے، چمڑے دا ٹکڑا ہووے، جیہڑی چیز دے اندر بند ہے، اوویں بند شدہ ٹکڑا پانی دے اندر ہلاندا ہے، مریض نوں پلا دتا جاندا ہے، مریض شفا یاب ہو جاندا ہے۔ اک دن اک بندے نے پچھنا کیتا، کہن لگا، جوانا دس نا، ایہدے اندر ایڈا کیہڑا کمال ہے، جیہڑی مرض دا مریض وی آوندا ہے، ایہہ پانی پی کے ٹھیک ہو جاندا ہے، اس چمڑے دے اندر کیا کمال ہے؟ اوہ حضور دا غلام کہن لگا، پچھن والیا، کمال اس چمڑے دا وی نہیں، کمال میرا وی نہیں، ایہہ کمال، کملی والے دے ہونٹاں دا کمال۔